بسم اللہ الرحمن الرحیم۔ تمام ویورز نوں ساڈی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام احباب دے واسطے اسیں اج اک نواں سلسلہ لے کے آئے ہاں اور امید کرنے ہاں کہ تسیں تمام احباب اس سلسلے نوں بڑا پسند فرماؤ گے۔ تہاڈی آراء دے اسیں منتظر رہواں گے۔ صوفیانہ کلام انشاءاللہ پیش کیتا جائے گا۔ جس وی کسے صوفی بزرگ دا کلام تسیں سماعت کرنا چاہندے ہو، کمنٹس تے وی تسیں لکھ دینا، انشاءاللہ پوری کوشش ہووے گی کہ اسیں اس کلام نوں ضرور پڑھیے۔ اور اس توں جیہڑا کلام پڑھیا جائے گا، ایہنوں سماعت فرما کے فیر تسیں کمنٹس دے وچ اپنی رائے وی پیش کرنی ہے۔ انشاءاللہ تہاڈا تعاون شامل حال رہیا تے اسیں انشاءاللہ پوری کوشش ہے کہ تہانوں اچھے توں اچھا کلام جیہڑا اوہ پڑھ کے سنایا جائے۔ اج ساڈے اس پروگرام دی پہلی کڑی ہے، آغاز ہے۔ تمام احباب دی دعاواں دے نال انشاءاللہ اس پروگرام نوں، اس کلام نوں میں شروع کر رہیا۔ تمامی احباب ساڈے سب دے واسطے، ساڈے اس چینل دے واسطے دعا فرمائیو۔ الف اللہ دے خاص محبوب دیاں، تماں تمیاں زمین آسمان، اتے اولیاء صدقے، انبیاء صدقے، او لال آمنہ دے عالی شان اتے۔ جسم خاک افلاک تھی پار جا کے، سیراں کیتیاں عرش یزدان اتے۔ صلوا علیہ وسلموا تسلیما۔ او دائم ساڈا عین ایمان قرآن اتے۔ صلوا علیہ وسلموا تسلیما۔ او دائم ساڈا عین ایمان قرآن اتے۔ تے تابع نبی دی رہن جیہڑے۔ سبحان اللہ۔ سہرے تنہاں نجات دے سجدے نی عاشق حال بلال صہیب ابوذر۔ او ویکھ ویکھ جمال نہ رجدے نی۔ گلیاں شہر مدینے دی، منظر جتھے ہن عین نظارے حج دے، نی دائم فاتبعوني يحببكم الله۔ او دم دم آپ نقارڑے وجدے نی۔